الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. يا رسول الله، انظر حالنا، يا حبيب الله، اسمع قولنا، إنني في بحر هم مغرق، خذ يدي سهل لنا أشغالنا. گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصا را پیر کامل، کاملا را رہنما۔ قال الله تبارك وتعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا مکی یا مدنی یا ہاشمی یا مطلبی یا قرشی یا رحمة للعالمين. باغ جنت کے ہیں بہر مدح خوان اہل بیت۔ باغ جنت کے ہیں بہر مدح خوان اہل بیت، تم کو مزیدار نار کا اے دشمنان اہل بیت۔ اہل بیت پاک سے قدر والے جانتے ہیں قدر شان اہل بیت۔ بے ادب گستاخ فرقہ کو سنا دے اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت۔ نہایت ہی واجب الاحترام عزیز دوستو، بزرگو، آج مختصر سے وقت میں حضرت امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کی شہادت کا کچھ ذکر کرنا مقصود ہے۔ اللہ تبارک و تعالیٰ ان کا ذکر کرنا اپنی بارگاہ معلیٰ کے اندر اللہ قبول فرمائے اور ہمارے لیے ذریعہ نجات بنائے۔ الحمدللہ، دنیا کائنات کے اندر حضور سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کا جو گھرانہ ہے، یہ گھرانہ بڑا عظیم گھرانہ ہے۔ اور اس گھرانے کی دنیا کائنات کے اندر مثال نہیں ملتی اور نہ ملے گی قیامت تک کے لیے۔ یہ ایسا گھرانہ ہے۔ اور انہوں نے حق ادا کر دیا کلمہ پڑھنے کا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھنے کا حق ادا کر دیا۔ آج ہم بھی مسلمان ہیں، کلمہ پڑھتے ہیں، لیکن کلمے کا حق ادا نہیں کرتے۔ اور دعا کریں کہ اللہ تعالیٰ کلمہ پڑھنے کا اللہ تبارک و تعالیٰ ہمیں حق ادا کرنے کی توفیق عطا فرمائے۔ اور یہ جو میں نے سابقہ خطبات جمعۃ المبارک میں کثیر ذکر کیا ہے ان کے حوالے سے، صحابہ کرام اور اہل بیت اطہار کی رشتہ داریاں، ان کی دوستیاں، ان کا تعلق، ان کی محبتیں قرآن اور سنت کے اندر، ان کی محبتیں، آپس میں معاملات، آپس میں ایک دوسرے کے ساتھ محبت، بے مثال ان کی محبت رہی، بے مثال ان کی رشتہ داریاں رہیں، اور ان میں کوئی اختلاف نہیں تھا۔ اگر ان میں کوئی آپس میں دنیا میں رہتے ہوئے آپس میں کوئی بھی معاملہ ہوا ہے تو وہ ان کا اپنا ہے، وہ جانے، نبی جانے، خدا جانے۔ ہمیں صحابہ کی عظمت بھی پیاری ہے، اہل بیت کی عظمت بھی پیاری ہے۔ اہل بیت کا ادب اور احترام بھی ضروری ہے، صحابہ کرام کی عظمت اور محبت وہ بھی ضروری ہے۔ اور ہم جس جس کو بھی مانتے ہیں، اہل سنت و جماعت، سب کو حضور کی وجہ سے مانتے ہیں۔ تو اس لیے اللہ تعالیٰ ان سب کی شفاعت اللہ ہم سب کو نصیب فرمائے۔ اگر اہل بیت سے محبت کریں گے، صحابہ کو چھوڑ دیں گے، تو وہ اہل بیت سے محبت نہیں ہوگی۔ وہ اگر صحابہ سے کرتے ہیں تو اہل بیت کو چھوڑ چھوڑ دیتے ہیں تو وہ محبت صحابہ والی نہیں۔ سنی عقیدہ یہی ہے کہ ہم پانچوں کو مانتے ہیں، ابو بکر اور عمر اور عثمان تین، اور پانچ حضور، بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا اور حسن اور حسین، علی، پانچ اس طرف اور تین اس طرف۔ تو اسی پنجاں دے وی منن والے تے تناں دے وی منن والے۔ اسی کی آہنے آں، جیہدا پنج تن نال پیار نہیں، اوہدے کلمے تے اعتبار نہیں۔ ایہہ ساڈا عقیدہ اہل سنت و جماعت دا۔ جیہدا پنج تن نال پیار نہیں، اوہدے کلمے تے اعتبار نہیں۔ او جیہدا پنج تن نال پیار نہیں، اوہدے کلمے تے اعتبار نہیں۔ او اسی اوہدا کلمہ وی تسلیم نہیں کردے کہ جیہڑا حضور دے تناں نال پیار نہ کرے۔ ابو بکر تے عمر تے عثمان نال، انہاں دیاں شاناں دے اندر رب نے قرآن دیاں آیتاں دا نزول فرمایا۔ اور جس یزید پلیت حضرت امیر معاویہ توں بعد اوہنے حکومت نوں سنبھالیا، تاریخ دے الفاظ تے ہیر پھیر ہو سکدا ہے، نہ رب دا قرآن چ فرق آ سکدا، نہ نبی دے فرمان چ فرق آ سکدا۔ نہ رب دے قرآن چ فرق آ سکدا ہے، نہ نبی دے فرمان چ فرق آ سکدا ہے۔ الحمدللہ، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ساڈے نبی دے صحابی رسول۔ حضور امیر معاویہ توں خوش نیں اور یزید نوں کوئی کافر کہوے تے فیر وی ٹھیک ہے، کوئی لعنتی کہوے فیر وی ٹھیک ہے، کوئی فاجر کہوے تے تاں وی ٹھیک ہے۔ جو وی کہو، اوہنوں تسی کہہ سکدے ہو، پر پتر دی وجہ نال باپ نوں سزا نہیں مل سکدی۔ بہرحال مسلماناں ذرا توجہ فرماؤ، اللہ اپنے پاک کلام قرآن مجید فرقان حمید دے اندر اللہ نے قرآن دی آیتاں دا نزول فرمایا، ارشاد فرمایا، محبوب اعلان کر دیو، میں کجھ نہیں منگدا، میں تے ایہہ کہنا، میری اہل بیت اطہار نال مودت کرو، محبت کرو۔ تے اس واسطے رب بار بار فرماندا ہے، کتے اللہ فرماندا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کتے اللہ نے انہاں دی پاکی دا بیان فرمایا، کتے اللہ نے اہل بیت اطہار دی پاکی دا بیان فرمایا۔ اور کتے انہاں دی دلیری دا بیان فرمایا، کتے انہاں دی شجاعت دا بیان فرمایا۔ اللہ اور اوہدے رسول نے بڑیاں شاناں بیان فرمائیاں۔ جس ویلے یزید پلیت آیا تے اس ویلے حضرت امام حسین نوں اوہنے پیغام گھلیا کہ میری بیعت کر لو۔ میرے امام عالی مقام نوں کہن لگا، آ کے حسین میرے ہتھاں تے بیعت کر لو۔ آپ نے فرمایا، اے یزید، توں فاسق تے فاجر ایں، توں فاسق تے فاجر، زانی شرابی، اللہ دیاں حداں نوں توڑن والا، میں تیرے ہتھاں تے بیعت کیویں کر سکنا واں؟ اس واسطے مسلمانو، میرے امام عالی مقام نے، امام حسین نے انکار کر دتا، میرے حسین نے انکار کیتا۔ آخر کار ادھروں زور ہو رہیا ہے، ادھروں انکار ہو رہیا ہے۔ اودھروں اصرار اے، ایدھروں بار بار انکار اے۔ جس لے بار بار زور آئے، اصرار آئے نا، تے فیر لڑائی جھگڑے دا خدشہ ہوندا اے۔ تے ساڈے نبی وی امن دے سفیر اس کائنات چ آئے اور نبی دا نواسہ حسین وی سفیر بن کے آیا۔ حسین پاک وی امن دا پیغام لے کے آئے اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم وی امن دا پیغام لے کے آئے۔ ایہہ نہیں کہ امن بزدلی دا ناں اے اور بے غیرتی تے بے حیائی دا ناں اے اور فاسق تے فاجر تے زانی تے شرابی نوں قبول کرن دا ناں امن نہیں۔ فاسق تے فاجر تے شرابی تے زانی دے سامنے ڈٹ جانا، ظالم تے جابر دے سامنے کھڑے ہو جانا، ایہدا ناں وی سفیر امن اے۔ ایہدا ناں کوئی جیہڑا ایہہ نہیں کہ کوئی کھلو گیا تے دہشت گرد ہو گیا، نہیں۔ جیہڑا حق واسطے کھڑا ہو جائے، اوہدا ناں حسین اے، تے باطل اتے قائم رہنا، ایہدا ناں یزید اے۔ حسین حق دی علامت اے اور یزید باطل دی علامت اے۔ تو اس واسطے مسلماناں، میرے امام حسین نے انکار کیتا، اودھروں جناب یزید دا اصرار ہو رہیا اے۔ میرے امام عالی مقام نے ویکھیا، ایہہ جیہڑا یزید اے، ایتھے جناب مدینہ طیبہ دے اندر خون دیاں ہولیاں کھیلن توں باز نہیں آئے گا، ایہہ لڑائی جھگڑے توں باز نہیں آئے گا۔ حضرت امام حسین نے اوائڈ کیتا، بار بار اوائڈ کیتا تے بار بار بچن دی کوشش کیتی، پر اس جناب والا فساد توں بچیا جائے، لیکن بچن دی کوئی صورت نظر نہیں آ رہی۔ ڈردیاں نہیں، فساد کولوں، مدینہ طیبہ دی بے حرمتی نہ ہو جائے، جتھے میرے نبی دے روضے تے آ کے فرشتے وی آ کے سلام کردے نیں۔ تے آپ نے آخرکار فیصلہ کیتا کہ مدینہ طیبہ نوں چھڈ کے اسی مکۃ المکرمہ چلے جانا۔ آؤ مسلمانو، جس طرح میرے آقا حسین نے مدینہ طیبہ نوں چھڈیا تے آپ نے جناب اماں جی دی قبر تے جا کے سلام عرض کیتا تے دعا کیتی، اماں جی، اج تہاڈا پیارا بیٹا لخت جگر جا رہیا اے۔ اس جناب والا مدینہ طیبہ نوں چھڈن نوں دل تے نہیں کردا، پر اس واسطے جانا اے، اس واسطے جانا اے کتے اس شہر دی، مدینہ طیبہ دے شہر دی کتے بے حرمتی نہ ہو جائے، ایہدے نال کتے جناب والا مسئلہ مسائل نہ کھڑا ہو جائے۔ میرے حسین نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے نواسے نے جناب مدینہ طیبہ نوں خیر باد کہن لگے نیں تے اماں جی دی قبر تے جا کے آہ و زاری کیتی اے۔ آکھیا، اماں جی، اج تہاڈا بیٹا ایتھوں جا رہیا اے۔ روضہ رسول تے سلام عرض کیتا اے۔ آکھیا، یا رسول اللہ، نانا جی میرا آخری سلام قبول کرو۔ دعا خیر کیتی، سلام عرض کیتا اے۔ میرے نبی دے نواسے حسین نے سلام کیتا، اپنی فیملی نوں نال لیا، بچیاں نوں نال لیا، رفقا نوں نال لیا، ساتھیاں نوں نال لیا اور آپ مدینہ طیبہ نوں چھڈ کے تے مکۃ المکرمہ روانہ ہو۔ چلدیاں چلدیاں آپ نے مدینہ طیبہ دے وچوں سفر کردیاں کردیاں آپ جناب والا مکۃ المکرمہ پہنچے نیں تے اوتھے جناب والا عراق کوفہ دے اندر وی پتہ چل گیا کوفے والیاں نوں کہ نبی دا نواسہ حسین مدینۃ المنورہ نوں چھڈ کے تے مکۃ المکرمہ پہنچ گئے۔ انہاں نے پیغام بھیجنا شروع کر دتا۔ خط لکھے، 100، 150 خط لکھیا کہ یا حسین، اسی یزید دی حکومت نوں تسلیم نہیں کردے، اسی اوہنوں مندے نہیں۔ لہذا تسی آؤ، اسی تہاڈے ہتھ تے بیعت کراں گے تے تہاڈے اسی نال ہوواں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فیر وی دیکھیا، اوتھے یزید دی حکومت قائم اے۔ آپ نے اک شرافت اور دیانتداری اور اک اچھی شخصیت ہون دا ثبوت پیش کیتا، سفیر امن ہون دا ثبوت پیش کیتا۔ فرمایا، مسلم بن عقیل نوں فرمایا کہ تسی جا کے انہاں نوں دسو، حالات دا جائزہ لو، پچھو معاملات کی نیں، تے فیر تسی سانوں اطلاع کرو، فیر اسی آ جاواں۔ حالات ٹھیک ہون گے تے حسین وی آ جائے گے۔ جس ویلے امام مسلم بن عقیل حسین پاک دا ایہہ پیغام لے کے جس ویلے اوتھے پہنچے نا، تے حالات دیکھے، لوگ بہت زیادہ انتظار پئے کر رہے سن۔ بڑی شدت دے نال لوکاں نے بیعت کیتی، لوکاں نے محبت کیتی، خوش ہو گئے۔ تے آپ نے فرمایا کہ یا حسین، لوکاں نے ایتھے ہزاراں دی تعداد نال لوکاں نے تہاڈے ہتھ تے بیعت کر لئی، تسی تشریف لے آؤ۔ حضرت امام حسین نوں خط لکھ دتا، حالات سازگار نیں، حالات درست نیں، کوئی مسئلہ مسائل نہیں، لوگ بڑے ساڈے نال نیں۔ حضرت حسین پاک نوں خط لکھیا، ادھر خط لکھیا، ادھر ٹور دتا، ادھر یزیدی مشینری حرکت وچ آ گئی کہ سارے لوگ حسین پاک دے ہتھ تے بیعت پئے کردے نیں۔ تے ہن یزید نوں پیغام دتا کہ ایتھے حالات اگر ایہو ہی سلسلہ جاری رہیا تے نہ یزید تیری حکومت رہے گی تے نہ توں رہویں گا۔ یزید نے فی الفور اک آرڈر نامہ جاری کیتا، نعمان بن بشیر نوں معزول کیتا تے ابن زیاد نوں لا دتا۔ اوہنے سختی شروع کر دتی۔ اج وی دیکھو، جیہڑی وی حکومت آندی، اوہ اپنے وزیر، مشیر تے ساری مشینری تبدیل کر دیندے نیں کہ اپنی من مرضی دے کم لے جان۔ بہرحال مسلمانو، میرے امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جو ادھروں خط پڑھیا، ادوں کیہڑا کوئی ٹیلی فون سی، کوئی وائرلیس سی، کوئی میڈیا سی کہ اس ویلے ساری خبر ہو جائے۔ خط پڑھیا، حالات ٹھیک نیں، حسین پاک نے سفر شروع کیتا۔ ادھروں جناب والا یزیدیاں نے ظلم و ستم شروع کر دتے نیں۔ امام مسلم بن عقیل نوں اذیتاں پہنچا کے شہید کر دتا گیا تے مسلم بن عقیل دے بچیاں نوں شہید کر دتا گیا۔ میرے امام عالی مقام چل پئے نیں، چلدیاں چلدیاں ادھروں وی خبراں ادھر آن لگ پئیاں نیں، ادھروں خبراں ادھر جان لگ پئیاں نیں۔ آخر رستے دے اندر خبراں ایہہ وی پتہ چل گئیاں نیں، ایہہ وی روایتاں مل گئیاں، خبراں مل گئیاں کہ مسلم بن عقیل نوں شہید کر دتا اے، انہاں دے بچیاں نوں وی شہید کر دتا گیا۔ حسین پاک رستے وچ آپ اپنیاں سواریاں تے سوار نیں تے چلدیاں چلدیاں اک مقام آیا کہ آپ نے اوتھے فرمایا، سواریاں روک، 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 روک۔ سواریاں رک گئیاں، سواریاں رکیاں۔ فرمایا، کیہڑی جگہ اے؟ فرمایا، اینوں میدان ماریہ وی کہندے نیں، اینوں میدان کربلا وی کہندے نیں۔ تے آپ نے فرمایا، ایتھے ہی خیمے لا دیو۔ ایہی اوہ جگہ اے جیہدی میرے آقا نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے بشارت دتی اے کہ تسی ایتھے شہید ہووو گے، آپ دا کنبہ قبیلہ شہید ہووے گا۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، اوتھے سواریاں رک گئیاں، اوتھے خیمے لا دتے نیں۔ ادھروں یزیدی وی آ گیا، حر آیا فوج دے نال۔ ادھروں امام حسین کھڑے نیں، بیبیاں دے بچیاں دے نال کھلوتے نیں، اپنے رفقا دے نال۔ کوئی نہ اسلحہ وی نہیں، ساز و سامان وی نہیں۔ میرا حسین وی کھڑا اے، ادھر یزیدی وی کھڑے نیں۔ آکھیا کہ میں اس واسطے ادھر نوں آیا ہاں۔ انہاں آکھیا، تسی اگے نہ آؤ۔ آپ نے فرمایا، مینوں بلایا گیا اے۔ حالات دا، اودھر دیاں خبراں دتیاں۔ فیر حضرت امام حسین نے اپنی وی گل سنائی۔ فرمایا، سانوں کسے نال کوئی اختلاف نہیں۔ اختلاف اینا اے کہ ایہہ یزید شریعت دیاں حداں توڑن والا اور حضور دی سنت نوں مٹان والا اور نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے حداں نوں توڑن والا، ایہہ یزید پلید اے، ایہدی اسی حکومت نوں تسلیم نہیں کردے۔ آخر کار حر دا دل بدلیا، اوہدے دل چ محبت رسول آ گئی۔ اوہنے جلدی نال حضرت امام حسین نوں تسلیم کیتا۔ حضرت حسین نے جیہڑیاں گلاں سنائیاں، اوہنے کہیا، سانوں اس چیز دا علم نہیں سی، اسی تہاڈے نال ہاں۔ بہرحال مسلمانو، میرے امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ تے پانی بند کر دتا۔ اور یزیدی وی جمع ہوندے گئے۔ پورا میدان لگ گیا، حق دا میدان تے باطل دے وچ امتیاز دا میدان سج گیا۔ میدان کربلا اس چیز دا ناں اے جتھے حق تے باطل دا امتیاز ہویا۔ اس چیز دا ناں میدان کربلا اے۔ ہر دور وچ حق تے باطل دا میدان ضرور لگدا اے۔ اک پاسے حق والے، اک پاسے باطل والے۔ ہر دور دے اندر حق دا میدان لگیا، ہر دور دے اندر باطل دا میدان لگیا۔ اللہ اکبر۔ جس لے امام عالی مقام نے 7 محرم الحرام نوں پانی بند کر دتا گیا، 7 وی پانی بند، 8 وی پانی بند، 9 وی پانی بند۔ آؤ مسلمانو، ذرا توجہ فرماؤ۔ اج اک دن بتی نہ ہووے تے پانی نہ ملے تے لوک گلیاں چ مارے مارے پھردے نیں، پانی ہے، پانی موجود اے، بتی کوئی نہیں، ادھر وی بتی کوئی نہیں۔ اوس ویلے میدان کربلا دے اندر کی مقام ہووے گا، کیسا جناب والا منظر ہووے گا؟ جس ویلے 7 محرم نوں پانی بند سی تے جناب 8 وی پانی بند، نہ پانی ملیا، نہ انہاں نوں شہزادیاں نوں پانی ملیا۔ اللہ اکبر۔ جس ویلے بچیاں میدان کربلا دے اندر انہاں سمجھیا کہ شاید پانی انہاں کول نہیں پہنچے گا تے اپنے مشن توں دستبردار ہو جائے۔ انہاں سمجھیا کہ امام حسین اپنے مشن توں دستبردار ہو جائے، پانی بند کر دیو۔ دیکھیا نا، اج وی کئی موقعیاں تے پانی بند کر دیو، خوراک بند کر دیو، چار چفیرے گھیرا پا دیو، شیلنگ کر دیو، گولیاں دی بمبار کر دیو، ظلم ستم کرو، خوراک نہ پہنچے۔ اسے طرح میدان کربلا دے اندر وی پانی بند ہو گیا۔ ہو سکدا اے حسین پاک، حسین جناب اپنے مشن توں پچھے ہٹ جائے، اپنے مشن توں پچھے ہٹ جائے، دستبرداری ہو جائے، پر ایہہ کیویں ہو سکدا سی؟ نبی دا نواسا ہووے، نبی دا نواسا ہووے، نبی دا پالن پالا ہووے، حضور دی پشت تے سواری کرن والا ہووے، میرے نبی تے سواری کرن والا، میرے نبی دے ہتھاں نال ہتھ جوڑن والا، ایہہ یزید دے ہتھاں دے وچ ہتھ کیویں دے سکدا اے؟ ایہہ کیویں ہو سکدا اے کہ نبی دا نواسا حسین یزید دے ہتھاں چ ہتھ دے؟ ایتھے تے کوئی انہاں دا غلام ہووے، اوہ وی یزیدی کردار دے ہتھ وچ ہتھ نہیں دیندا۔ اوہ تے سید الشہداء، نبی دا نواسا، مقام والے نیں، بی بی فاطمہ دا بیٹا اے۔ آؤ مسلمانو، ذرا توجہ فرماؤ، میدان سج گیا۔ ادھر یزیدی کھڑے نیں، ادھر حسینی کھڑے نیں، ادھر حسینی قافلہ اے، ادھر یزیدی قافلہ اے۔ حسین دی خدمت دے اندر حسین نوں بار بار کہہ رہے نیں، حسین، اج وی ٹائم اے، اج وی ٹائم اے، من جاؤ۔ تے حسین پاک فرمان گے، او یزیدیو، جے حسین نے یزید دی بیعت قبول کرنا ہوندی تے حسین اماں دی قبر نوں چھڈ کے نہ آندا، حسین اماں دی قبر نوں نہ چھڈدا، حسین نانا جی دا روضہ نہ چھڈدا، مدینۃ المنورہ توں لے کے تے مکۃ المکرمہ تک سفر دیاں مصیبتاں برداشت نہ کردا، انہاں سارا معاملہ چوں نہ گزردا۔ جے بیعت کرنی ہوندی تے فیر پہلے دن بیعت ہو جانی سی۔ ایہہ کیویں ہو سکدا اے؟ حسین دے منن والے اج وی۔ بابے ہوراں نوں پچھیا نا، بابا جی دسو تہاڈی کی صلاح اے؟ ایہہ ہن دے دور چ بابے ہوراں پچھیا، بابا جی صلاح کی اے؟ آپ نے فرمایا، جیہڑا پہلے دن میرا فیصلہ سی، اج وی اوہی۔ حسین، اوس ویلے وی حسین سی، اج وی حسین۔ آکھیا، جیہڑا فیصلہ اودوں کیتا سی شروع کہ ختم نبوت دے منکراں نال ساڈی کوئی صلح نہیں ہو سکدی، نہ ختم نبوت دے یاراں نال کوئی ساڈی صلح ہو سکدی اے، نہ نبی دے غداراں نال ساڈی صلح ہو سکدی اے۔ ساڈا کسے یزیدی کردار نال کوئی رابطہ نہیں، کوئی تعلق نہیں۔ اسی کسے یزیدی وفادار نوں تسلیم نہیں کردے۔ اودوں وی حسین آیا، اج وی حسین آیا۔ اللہ اکبر۔ جس لے میرے امام عالی مقام امام حسین نے فرمایا، او یزیدی کردار دے، او یزیدی کتیو، حسین اگر بیعت کرنا ہوندی، اینیاں مصیبتاں تکلیفاں نہ جھلدا۔ آکھیا فیر تیار ہو جاؤ۔ اللہ اکبر۔ آپ دی ہمشیرہ محترمہ سیدہ زینب دے صاحبزادے وی شہید ہوئے، عون و محمد، اور آپ دے علی اکبر وی شہید ہوئے، قاسم وی شہید ہوئے، اور حضرت عباس وی شہید ہوئے، سارے شہید ہو گئے۔ اللہ اکبر۔ جس ویلے میدان کربلا دے اندر اک چھوٹا جیہا بچہ، خیال آ جاندا نا کدے کسے ویلے، ہو سکدا اے کہ اس بندے نوں کسے، چلو ساڈی، اس بچے نوں تے پانی کوئی دے دیوے گا۔ بیبیاں دے ذہن چ خیال سی، ہو سکدا اے۔ تے آکھن لگے حسین پاک نوں کہ ایہہ بچہ، اینوں کتے پانی دا گھٹ پلا دیو۔ علی اصغر حضرت حسین پاک دی جھولی وچ، آکھیا، او پانی۔ اللہ اکبر۔ حسین رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی چ جس لے خیمے چوں لے کے گئے نا، تھوڑے جیہے اگے ودھے تے یزیدیاں نے تیر ماریا۔ او علی اصغر دے گلے تے لگا۔ اللہ اکبر، اللہ۔ کسے نے آکھیا، پھٹ گئے جگر پہاڑاں دے۔ کئی واری اسی ایہہ نیٹ تے ویکھی نا، ظلم و ستم تے بڑے برے حالات کوئی منظر نہیں ویکھیا جاندا۔ کئی لوگ ویکھ لیندے نیں۔ پھٹ گئے جگر پہاڑاں دے، پھٹ گئے جگر پہاڑاں دے، کمب گیا جگ سارا۔ جس علی اصغر دے گلے وچ تیر وجیا، پھٹ گئے جگر پہاڑاں دے، تے کمب گیا جگ سارا، جد اصغر دے نازک حلقوں چھٹا خون خون فوارا۔ صدقے صبر تیرے توں صائم، صدقے صبر تیرے توں صائم، سید شاہ سوارا۔ جان دتی پر آن نہ دتی، حیدر دے دلدارا۔ اللہ اکبر۔ جس لے منظر ویکھیا، منظر ویکھیا، منظر ویکھیا، منظر ویکھیا۔ اللہ اکبر۔ پھٹ گئے جگر پہاڑاں دے تے کمب گیا جگ سارا، جد اصغر دے نازک حلقوں چھٹا خون فوارا۔ عزیزاں۔ عزیزانِ گرامی، حضرت امام عالی مقام دی دلیری۔ اج وی بندے بڑے بڑے دلیر ہون گے، اج وی بڑے بڑے بندے چودھری تے لمبڑدار ہون گے، بڑے بڑے دلیری دے اُتے مان ہووے گا، میں بڑا دلیر ہاں، پر کسے دی دلیری تے اوس ویلے ختم ہو جاندی اے جس ویلے کسے دے جناب مال نوں ہتھ پایا جائے، جس ویلے اوہنوں گن اوہدے سر تے رکھی جائے، جس ویلے اوہدے بچیاں نوں ہتھ پایا جائے، اوہدی دلیری مک جاندی اے، اوہدی دلیری ختم ہو جاندی۔ بھاویں جڈا مرضی وڈا ہووے، پر اوہدی دلیری ختم ہو جاندی۔ میرے حسین ورگا دلیر کوئی نہیں ہووے گا۔ حضرت حسین ورگا دلیر کوئی نہیں ہو سکدا۔ علی اکبر قربان ہو گئے۔ آپ نے جناب دستبرداری نوں، جناب دستبرداری نہیں کیتی، یزید دی بیعت نہیں کیتی۔ قاسم شہید ہو گئے، آپ جناب والا علی اصغر شہید ہو گئے، حضرت عباس شہید ہو گئے، وہب بن کلبی شہید ہو گئے، عون و محمد شہید ہو گئے، پر آپ نے ساریاں شہادتاں، ساریاں قربانیاں دے دتیاں نیں، پر آپ نے یزید دی بیعت قبول نہیں کیتی۔ چلو میری جان بچ جائے۔ آخرکار یزید نے فیر پیغام دتا، حسین اجے وی ویلا اے، تیری وی جان بچ سکدی اے۔ آپ نے فرمایا، میں سارا کنبہ گوا دتا اے، ساریاں قربانیاں دے دتیاں نیں، پر ایسا ہو نہیں سکدا میں تیرے ہتھ تے بیعت کراں۔ ایہہ تے اوہ ہتھ نیں جیہڑے نبی دے ہتھاں دے ہتھ لگے نیں، تے اوہناں ہتھاں نوں رب نے اپنے ہتھ فرمایا اے۔ اوہ ہتھ جیہڑے نیں میرے ہتھاں نال لگے نیں۔ آپ نے فرمایا، کیویں ہو سکدا اے یزید تیرے ہتھاں تے بیعت کرے؟ آخرکار سارے لاشے پئے نیں تے امام حسین تیار ہون گے، ذوالفقار حیدری پکڑی، سواری تے سوار ہون گے، سر تے عمامہ رکھیا تے سوار ہون گے۔ اللہ اکبر۔ آپ نوں خیال آیا، کسے شاعر نے، عاشق نے کھچیا نقشہ۔ اوہناں آکھیا، جدوں معراج نبی نوں ہویا، جبریل براق تھمایا۔ جدوں معراج نبی نوں ہویا، جبریل براق تھمایا۔ جدوں علی ول خیبر چلے، نبی پاک آپ چڑھایا۔ کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا، جدوں وار حسین دا آیا۔ تھم رکاب، تھم رکاب، خیمے چوں بی بی زینب نکلی، منہ تے برقع پایا۔ تھم رکاب گھوڑے دی، آکھے لے چڑھ امبڑی دیا جایا۔ حضرت امام عالی مقام جی سواری تے سوار ہوئے نیں میدان کربلا دے اندر جان واسطے۔ سارے شہداء شہید ہو گئے نیں، ساریاں قربانیاں لگ گئیاں نیں۔ میرے امام عالی مقام سوار ہو گئے نیں تے آپ نے گھوڑے نوں ایڑی ماری، اور ایڑی مارن توں پہلے حضرت سیدہ زینب نوں بلایا، اے سیدہ زینب، میری سکینہ دا خیال کریں، انہاں یتیماں دا خیال کریں، توں صابرہ تے شاکرہ رہی ایں، توں مدینے توں چلی سیں تے مکۃ المکرمہ پہنچی، سفر دیاں مصیبتاں برداشت کیتیاں نیں، ایتھے میدان کربلا دے اندر پہنچی ایں، اپنے بچیاں نوں قربان کیتا۔ اے سیدہ زینب، ہن ذرا خیال رکھیں۔ آپ نے جب انہاں نوں وصیتاں فرمائیاں نیں، اپنے بچیاں نوں قربان کیتا۔ سارے جہان دیاں عورتاں، سارے جہان دیاں عورتاں تیرے تے فخر تے ناز کردیاں رہن گیاں۔ حضرت امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جس لے گھوڑے نوں، سواری نوں ایڑی ماری تے سواری چلدی کوئی نہیں۔ تھلے جناب والا ویکھیا، سواری نوں ایڑی ماردے نیں، سواری چلدی کوئی نہیں۔ گل کی اے، وجہ کی اے؟ تھلے ویکھیا تے بی بچی سکینہ نے سواری نوں پھڑیا، جپھا ماریا اے۔ آکھیا ماری اے، توں قاسم نوں لے کے گئی سیں تے واپس نہیں آئی، توں حضرت علی اکبر نوں لے کے گئی تے واپس نہیں آئی، توں اپنے عون و محمد نوں کھڑیا تے واپس نہیں آئی۔ اے سواری اے، میرے بابا حضور نوں نہ کھڑیں، ہن انہاں نوں نہ کھڑیں، فیر میں ابو کنوں کہواں گی؟ حضرت سکینہ حضرت امام عالی مقام مقام نیں۔ سکینہ اترے تھلے، فیر سکینہ نال پیار کیتا، سیدہ زینب دے حوالے کیتا۔ بہرحال مسلماناں، میدان کربلا دے اندر حضرت امام حسین نکلے نیں، حضرت امام حسین گئے نیں۔ آپ نے جس ویلے سامنے ذوالفقار حیدری دا جناب اٹھائی اے تے سارے یزیدی بڑے غور نال ویکھدے پئے نیں تے تیاری کردے نیں۔ آپ دے سامنے اک ابن سنان نے اک جناب تیر ماریا، آپ دی پیشانی تے لگا اے تے آپ نے اک نوں ماریا، اک نوں مار دتا، فیر دوجا وی قتل کیتا۔ اٹھ کوفی لا یوفی یزیدی مار دتے نیں۔ ابن زیاد تے عمرو بن سعد پکار اٹھیا، آکھن لگا، یزیدیو، اک اک کر کے اگے نہ ہویو، حسین نبی دا نواسہ اے، اس واسطے اینوں کلے نہ ہووو، سارے اکٹھے ہو کے پے جاؤ، سارے پھڑ لو۔ فیر تیراں دی بارش شروع کر دتی، فیر نیزیاں دی انھیاں ماریاں نیں۔ حسین تھلے ڈگے نیں۔ آکھیا، کون اے؟ آکھیا، میں شمر ہاں۔ حسین دی چھاتی تے سوار ہو گیا۔ کون اے؟ آکھیا، شمر ہاں، کی چاہنا ایں؟ آکھیا، تہانوں میں قتل کرنا چاہنا۔ آپ نے فرمایا، ذرا ٹھہر جا۔ آپ نے فرمایا، ذرا یزیدا ٹھہر جا، ذرا ٹھہر جا، مینوں اپنے اللہ دے حضور سر بسجود ہو لین دے۔ حضرت امام عالی مقام جس ویلے سر بسجود ہون لگدے نیں، حضرت امام عالی مقام امام حسین سر بسجود ہوندے نیں، تے اس ویلے یزیدی نے اپنے جناب تلوار ماری تے آپ دا سر تن توں جدا کر دتا۔ عزیزان گرامی، بیدل انج ڈگا جیویں ڈگ پیا ورق قرآنوں۔ بیدل انج ڈگا جیویں ڈگ پیا ورق قرآنوں۔ بے ادبی دی حد ہو گئی، بے ادبی دی حد ہو گئی۔ اک کوک اٹھی آسمانوں، اج جنازہ اٹھ چلیا اس جہانوں، اج جنازہ اٹھ چلیا اس جہانوں۔ اعظم صبر حسین دا ویکھیں، نہیں کیتی ہائے زبانوں۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے شہید کر دتا تے اللہ اکبر۔ اصل انہاں دا مقصد تے مشن ایہہ سی کہ حق واسطے جان وی دینی پے جائے تے جان وی دے دیو۔ حق کی اے؟ جدھر اللہ ہووے، اللہ دا رسول ہووے، اللہ اور اوہدے رسول دے منن والے ہون، اوہدا ناں حق۔ اس واسطے مسلمان، اج دے دور وچ وی حق نال ٹرو، سچی گواہی دیو، سچ بولو، جھوٹ نہ بولو، ناجائز نہ کرو، زیادتی نہ کرو، ظلم نہ کرو، شراب نہ پیو، زنا نہ کرو، برائی دی مخالفت کرو، شراب دی مخالفت کرو، سود دی مخالفت کرو، ہر برائی دی مخالفت کرو۔ جنہوں رب نے برا آکھیا، جنہوں نبی نے برا آکھیا، تسی وی اوہنوں برا۔ جنہوں رب چنگا آکھے، جنہوں رب دا رسول چنگا آکھے، اوہدے نال چلو، ایہدا ناں حسینیت اے۔ اور جنہوں رب برا آکھے، اوہدے خلاف ہونا۔ اور جنہوں رب برا آکھے، اوہنوں تسی وی برا آکھو، ایہدا ناں حسینیت اے۔ اور چنگیاں دے نال لگو، حسین پاک دے مشن دے نال ہوو۔ ایہہ نہیں کہ اسی صرف واقعہ کربلا سن چھڑیا، سال بعد اک واری واقعہ کربلا سنو تے سناؤ، بس ایہدا ناں ہی شہادت اے، ایہدا ناں ہی میدان کربلا دے واقعہ the mission تے منشور اے۔ مشن تے منشور ایہہ وے، کوئی حضور دے صحابہ نوں برا آکھے تے اوہدے خلاف کھڑے ہو جاؤ، کوئی حضور دے اہل بیت دے خلاف ہووے، اوہدے خلاف کھڑے ہو جاؤ، کوئی رب دے قرآن دے خلاف کھڑا ہووے، اوہدے مقابلے چ آ جاؤ۔ اس واسطے مسلمان، ایہدا ناں حسینیت اے اور یزیدیت دے کردار نوں قبول کرنا، ایہہ یزیدیت اے۔ اس واسطے یزیدی کردار دی وی مخالفت کرو تے یزید دی وی مخالفت کرو۔ اسی یزید دی وی مخالفت کرنے آں، اوہدے کردار دی وی مخالفت کرنے آں۔ اسی حسین دے وی نال آں تے حسین دے کردار دے وی۔ اج اکثریت نال ایہی ہے، حسین نال محبت تے کردار یزیدی اپنا رہے۔ کردار یزید والا تے محبت حسین نال۔ مینوں ایہو جیہے فلسفے دی سمجھ نہیں آندی کہ کردار ہووے یزیدی تے محبت ہووے حسین دے نال۔ ایہہ گل دی مینوں اجے تک نہیں سمجھ آئی۔ کیہڑے اسی حسین پاک دا لنگر ونڈنے آں، نیازاں دینے آں، کردار یزیدی پسند کرنے آں اور حسین دا نال محبت دا دم بھرنے آں۔ نیازاں حسین دیاں، ذکر حسین دا، لنگر حسین دا، شاناں تے عظمتاں حسین دیاں، تے کردار یزید دا بنا لئیے تے فیر کی کماں گے اسی؟ کی ہونا چاہیدا اے؟ کردار وی حسین دا ہووے تے لنگر تے نیاز وی حسین دی ہووے۔ آکھو ذرا سبحان اللہ۔ گل دی سمجھ آ گئی کسے نوں؟ کہ لنگر وی حسین دا، نیاز وی حسین دی، اور ذکر وی حسین دا، تے کردار وی حسین دا۔ فیر بولو کردار وی، اچی بولو کردار وی، کردار وی حسین دا بناؤ، تے لنگر وی حسین دا لوو تے تقسیم کرو، فیر ٹھیک اے۔ داڑھی منڈانا ایہہ یزیدی کردار اے، رشوت کھانا یزیدی کردار اے، جھوٹ بولنا یزیدی کردار اے، زنا کرنا یزیدی کردار اے، شراب پینا یزیدی کردار اے۔ حسین دا کردار اے انہاں ساریاں برائیاں توں بچنا، حسینی کرنی۔ اللہ تعالیٰ سانوں عمل دی توفیق عطا فرمائے۔ آمین، آمین، ثم۔